Bismillahirrahmanirrahim. ਸ਼ਾਇਦ ਸਾਹਿਬ ਮੈਂ ਕਦੀ ਮਿੰਬਰ ਪਾਕ ਤੇ ਮਿਸਾਲ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਜੋ ਸ਼ਾਇਦ ਮਿਸਾਲ ਹੀ ਉਮਰ ਕਿਤਨੇ ਸੋਹਣੇ ਮਿਸਾਲ ਤਾਂ ਦਿੰਦਾ ਜੀ ਅੱਲਾ ਕੋਈ ਮਿਸਾਲ ਬਣਾਈ ਹੁੰਦੀ ਬੇਟਾ ਮੋਬਾਈਲ ਜ਼ਰਾ ਆਪਣੇ ਕੋਲ ਰੱਖ ਲਾ ਆਪਣੇ ਕੋਲ ਪੰਜਵਾਨੀ ਨਸੀਬ ਹੋ ਗਈ ਮਮਾਨਿਆ ਥਿਆ ਨਾ ਰੋਜ਼ ਅਲੀ ਉਮਰ ਨਾ ਪੜਿਆ ਜਾਏ ਇਹ ਇਤਿਹਾਸ ਹੈ इजाजत नहीं क्यों पढ़ रहा मगर इसे सेरे की कसम बाबा जी अली अकबर की अम्मा की हसरत है कोई तो मेरे सोहने पुत्र नूं रोवे और इस वजह तो मैं बिस्मिल्लाह करा चलो अल्हम्दुलिल्लाह मेरे हिस्से जा गया तो मैं चार लफ्ज अर्ज कर दिया ते ममानियत भी इस वास्ते नहीं जो मैं पढ़ना खुदा ना खासता गलत है ना इस वास्ते मन है मतलब पढ़ने वाला सोना करके ना पढ़ सके अजादार चुप करके अली अकबर की शहादत सुन के उठ पवे पर्दे चोड़ी अकबर की अम्मा पता नहीं अकबर पढ़िया जाए तो कोई ना रोवे हाथ फल गया दिन तय वेख्या जो कोई ना बड़ा सोना पुत्र हुसैन अली अकबर ना मिसाल अल्लाह बनाई ना मैं देवनी हां इस रोमन के बदले सीने माशर वाले दिन होगी इमाम हुसैन की ज़ियारत जो बादशाह की ज़ियारत हो इमाम के पैरों से हाथ रख के आखना मौला पुत्र तब खाओ मैं बिस्मिल्लाह करा कोई नहीं बने जो हुसैन विखाया फिर पता लग सी अली अकबर केड़ा सोना कबर चुन गए मदा खान की मेहनत के चार लफ्ज पूरा मजमून बनते पहला लाल बुजुर्ग अध्ययन बड़ा सोना फिर अध्ययन जितना सोना आंदे तू वद बाबे नू प्यारा उलमाए तारीख फैसला करके लिखे हुसैन अलैहिस्सलाम अली अकबर के बचपन में नमाज शब का मुसल्ला अली अकबर की सिरां दी बिछा के हर दो रकात के बाद अली अकबर दा मुंह चूमदे नमाज आखिया फिर क्यों चूमदे हो हुसैन प्यार करके आखे ना पुत्र समझ के नहीं रसूल की छवि समझ के चूमदा मैं बिस्मिल्लाह करा और अली अकबर दा वास्ता भी उन्हां वास्ते चुए नजम शाह जी मैं खान रिवायत पढ़ी बाबुल हवाइज को वसीला बना के अली अकबर दा वास्ता दे के बंदा जिहड़ी दुआ मंगे वो बार बार तौहीद चो रद्द नहीं होंदी तुहाडी सोहणी आए दी कसम जितना सोहणा उतना बाबे नूं प्यारा हुण आखिर तक अली सड़क तक हर शिया कम अज कम हौले जी आए जरूर करे जितना बाबे नूं प्यारा ही उतना उम्मत औखा लाया मैं सदके हो जावां मेरी हजार जिंदगी कुर्बान हो जाए कितना औखा लाया माओ पुत्र जाए ही नहीं जरा आशमी के सामने वार करे कि औखा लगा एक नेजा नहीं एक बर्छी नहीं लगी एक हजार जख्म है अली अकबर के जिस्म से जख्म जितने लगे अली अकबर छने नहीं सोना लड़े एक टिब्बे के मोड़ घोड़ा भी उमड़ता ही एक झाड़ी की ओर पे छुपया बैठा ये अपने नमीर कमीना मैं बिस्मिल्लाह करा ये हाथ चाई बर्छी का फल बल्कि मुकम्मल नेजा बर्दाश्त करो तो मैं लफ लखा रिवायत ना आती मैं कभी ना पढ़ता सामने में इस कमीने दोवे हाथों नाल पूरी ताकत नाल अली अकबर की कंड पिछू नेजा मारिया
زندگی چائے نہیں کی اس تو بڑا مسائل یاد کوئی نہیں نیزا لگا کنڈ چوں نکلے اسی نے جو واہ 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 جڑا علی اکبر دی شہادت سن کے نہیں روتا میں بھائی مدر پتنی اس کو کیڑا مضمون سنا ہے جس بندے رو لے اتنا اتنا علی اکبر دے مکان دے معیار دی جب 414 بلکہ پورے 2-4 ضلع دے عہدیدار اکٹھے سیدادے دے بڑی دور دور دے مہمان تشریف فرما جدا اس مجمع ایک ہائے علی اکبر دے معیار دی کر چھڑی میں سیرا برآمد کرا کے اپنے سردار دادے نو منبر دے کے ٹر جا سا پھر علی اکبر نہ گھوڑے تو چاچا جی سجے چڑھے نہ کھبے چڑھے کنڈ چنڈے دا لگ کے سینے چ نکلے تے گھوڑے دی گردن چ مجھ چڑھے میں بسم اللہ کرا پاک سیدات والے تے راضی ہو لتھا ہی اوکھا ترائے گلا پھر دو رمانی اتنا سونا اتنا بابے نو پیارا اتنا پیارا ہوں گا تو اتنا اوکھا لہایا اتنا امت اوکھا لہایا اس نظوبوں زیادہ پیو پتر تائی اوکھا آیا میں بسم اللہ کرا جدا حسین پورے نے جو میں علی اکبر من چاہاں فن خراب ہوں عبادت نو کس انداز موڈے تھے ابا علی اکبر آخے لانا پیا ترائے دفاع چڑھے دروازے کھلی آئی بادشاہ سے پالن والی اما آلیا دے حسین گلا نٹور میات دی بھائی والا پتراں دے جنازے چ اپنے سوکھا کم نہیں میں نال لے جا میں علی اکبر چواں پتہ نہیں کس مسائل تے اس بندے رونا ہے جے اگلے لفظ تے کم از کم شاہ جی ہائے بلند نہ ہوئے وہ موٹے علی آباد ہا کے بہن والے پاس ودا کے پیا دے نہیں ہو جی لکھ اکبر میں تیرے مرکے تو قربان کرا مرحبا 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 جرو کمر اللہ جرو کمر سیدہ یہ ایک لکھ علی اکبر جی ہو یا ایسا ایک لکھ علی اکبر میں تیری چادر تو قربان کرا تو سب باہر نہیں آنا میرا وعدہ ہے میں تمہیں پتر جیندہ ملے سا علیہ فرمایا پھر میں بھائی والا علی اکبر ایسا جی قربانی جڑا بندہ صبح تو ہن تک آئے نہیں پھر سکے علی اکبر ایسا جی قربانی کہ میں ہاں بھائی والا کوئی ڈیوٹی تو میرے ذمہ لا اکبر جو لے گیا امام دی بے ساختہ نگاہ بھائی عباس دے چہرے تھے غازی دے چہرے تے جلال ویکھ کے آلیا دے سر تے ہاتھ رکھ کے آدھے اکبر تہانوں بھی پیارا اکبر میں بھی پیارا مگر اساں دوہاں تو ود کے اکبر نال غازی دا پیار ہے جس ویلے دا اکبر آکھے میں لاندا پیا عباس دے چہرے تے بابے علی اللہ جلال ہے میرا اللہ نال وعدہ ہے میں پتر کلیا چاوڑے دے بھائی والی نے باوڑی آئی جتنے تائیں میں اکبر چاہ کے واپس لاواں عباس باہر لاواں حسین گھوڑے تے چڑھے
وہ صاحب کتاب پہ لکھتا ہے پانچ قدم یا سات قدم گھوڑے چاہیں تے گھوڑے دا ترن دستائی جو سوار دی بینائی موک گئی ہے بھائی کیا بات ہے گھوڑا کدی سجے ٹر جاتا ہے کدی کھبے ٹر جاتا ہے جب بابا جی گھوڑے تے سفر نہیں کر سکے پھر حسین گھوڑے تو لے کے ٹرن کبری تے عمر فارسی دی مقتل دی کتابیں انہاں لکھے ہے حسین اکبر والے پاسے انج ٹرن جے بندہ اندھیرے چ قبرستان وچ ٹردا ہے مرحبا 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 عالم اللہ کدی کسے ڈبے تے چھڑ دین کدی کسے ڈبے تے چھڑ دین قبلہ علی ناصر صاحب گجراں والے دے علاقے وچ او طیب شاہ جی میرے بعد پڑھنا ہی ولی اکبر پہ پڑھدا ہی انہاں کیا صرف جھڑن تے اٹھن نہ پاڑ وجہ ہی پڑھ حسین کیوں جھڑ دین پھر جڑی روایت ہے او میں پڑھی باو جی تے میں کہ پڑھ ہی نہ سکیا میرے حصے دی مجلس ختم ہو گئی آنکھو تے تانوں بھی سناواں حسین 130 واری چھڑے بھی ہیں تے اٹھے بھی ہیں چھڑن تے اٹھی من دی وجہ آپ پہ نہ جھڑدا سامنے آئی پتراں دے قاتلاں دا رش جہاں دے کولوں پچھیا نہ کسے میرا اکبر ڈٹھا ہے کوئی تلوار نال راہ دستائی کوئی نیزے نال راہ دستائی کوئی پتھر نال اللہ بار فضا دی کانڈ تو متھا چاک کے بیتی ہے اجا میرا حسین جیندہ تا ہے نا
اکبر دی موت حسین نو اوقات نہیں چھوڑیا او تو علی اکبر سینے تو ہاتھ جایا او تو والیا فضا دی کانڈ تو متھا جایا تے جلدی نال کانڈ پیچھے لوک کیا دی آئے اماں اکبر دی لاش تے چمٹے والا والا کون ہے اے میرے پتر کول رون والا بڈڑا لاما اے ہائیو صدر جس تے دیوار علی اکبر نو مرسا وا وا مرحبا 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 لو اللہ یرقم لو اللہ یرقم اتھے بیٹھ کر دے من تے شاہ جو پڑھ دے ماں پر چھ جی میں گڈی اس پڑھ چھوڑا تہاڈی اجازت ہے کرشما تم جی میں حق علی اکبر دے ماں تاں پہلی دفعہ ایک کوشش ہے نہیں پہلی دفعہ حسین اس انداز نال توجہ خود حالت تے ہوا دے چھ اس انداز نال پتر دا سر رکھیا اپنے زانی تے پیا تے علی اکبر تو اکھا بند کر بابا نہیں میں اکھا بند کر اتنے نبی جو بلوائے سفر تے پرچے چ فرق اسی بابا میں تھڑا چہرہ وے تو تسا میرے ال وے تیرا اوتے کڈو برچی پیو پتر دی اچھا رکھا ایکو ہی کھبا ہاتھ چھاتی تے سجا ہاتھ برچی اچ پا کے حسین ہلاون دا ارادہ کیتا ہے برچی نہیں علی اکبر ہلے کہندے مذہب وچ ماتم جائز ہے تے واجب ہے او بندہ سر چاوے بیٹھا کھلوتا شیعہ سنی علی اکبر بابے ال وے کیا دیر بابا ناراض نہ ہویا ہے میں نہیں پیا ہتا اللہ دی کائنات بھی گمدی ہے نالے بابا ایک مشورہ دینا اکبر کیڑا مشورہ بابا برچی دیا ترائے نگرن جڑیا میری مسلیاں جو پھسیا ہو یار اے برچی ایک ہاتھ نال نہیں نکلنی کانڈ کانڈ تیری ہاریا سی تو جمعیا پلے اشیا گھر رہے ہوئی نہیں سکتا شیعہ گھر جب میں بندہ ہونے اس گل تے ماتم نہ کر سکے ممکن پتہ نہیں کیڑے مسائل تے بندے اس ہائے کر لیے جڑی اگلی صدر تے کم از کم ہائے نہیں کر سکتا اکبر مشورہ دیتا حسین سجا ہاتھ چھوڑ کے سجا لانو رکھیا علی اکبر دی چھاتی تے تو میں ہاتھ ورچی اس باو کے بسم اللہ و باللہ علی ملت رسول اللہ پرچی نہیں علی اکبر دا جگر نال حکم کی تک جتنی باری آخو پڑی ہے صرف فرچی نہیں جگر نہ آیا خون دا جمانہ فوارا ابلے کون ہو سکتا ہے اللہ دی کائنات وچ دوسرا حسین سر تو نانے دی دستار لہا کے علی اکبر دے زخم تے رکھ کے اوکھے اکبر دی لاش نال اٹھ کے عرش تے کیا دن میرا اللہ دے دین بچ پوے ایڈے سونے نو میں رواں ہی نہیں صرف گل نہیں کی تھی یہ گل کر کے حسین علی اکبر ال کانڈ کی تھی خیمے آنے مو کیتا ستواں قدم پہ حسین چاندے ان جبریل پیر ناپ کیا دے اللہ پیا دے عرش تے اٹھ وجنا ہے زمین واہ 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 ناکار علی اکبر ال کانڈ ہونے قیامت آ ویسی حسین پیا دن جاؤ میرے اللہ نو آکھو میرا شہید ہو گیا میں تن دے دتا میرے رشتے مک گئے اجے دو قدم ہور نان چاہیے یا پھر جبریل آ دے اللہ پیا دے جے میں دتا ہی تے پھر میرا سمجھ کے رو واہ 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 آفرین مرحبا تھاڈا نہیں مگا لئی میں مجلس اتنا ایک تو بڑا حق ہے نا مگا لئی میں مجلس جتنا میں سوچیا نا ہی اتنی سونی تو سہائے کر لی پیچھے ہٹ گیا دے نبی اکبر اللہ کے رو ہوں میں اتنے تو نہیں روتا میں قاتلوں کے سامنے نہیں رونا علی اکبر یہ نہ لوتے میں سفر دی ایک منگل اور بکھنا میں تیری لاش چاہتا اتنے پھر مختلف روایت مختلف لکھن والے لکھی کسے لکھے یہ جو چاہیا آگے بہجت لکھے نہیں ہوئی پہلے تو چاہیا نہیں کانڈ تے چاہ کے کچھ قدم ترن مجلس وچ بیٹھے نے اہل سنت زندگی گزر گئی تواڈے چ پڑھدے ہاں میں اہل سنت بھائی تے ویر جی ایک سوال بھی کردا جے میں تم کر سکو تے کتی سنیا نے کائنات دے جو کسے بندے جنازہ چایا ہوئے تے جنازہ چھان والے نو کسے ماریا ہوئے علی
اکبر چاہ کے حسین ترن تیرم تے پتھرا دی بارش لسی واہ واہ پیا دن تن تیر پہ لگ دن میں تن بہنا دے سامنے لے جاون واہ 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 حوصلے نال بھائی حوصلے نال پتر نو مزید زخما تو بچان واسطے اس سن میرے ہم ایک اس انداز نال ایتھے مظلوم دے موڈے نال علی اکبر دا سر ایک روایت ہور ہے پڑھی جاواں اور سیدو میں شہیدان دیا جوتیاں چاہوں میرے سر زکا دے میں تو سر شہیدان دے حوالے ایک ستر پیے کردا لکھاں دی ہستی فوج دے سامنے پتر دا جنازہ اچھا کر کے پیا دن ویکھو میرا کیڈا سونا ماریا میں واہ بھائی واہ واہ بھائی واہ جگر سما دو میں لفظ آکھاں آئے دی تیاری کرو میں سطر پوری کرنا شامی ہستے بیان حسین پیا دن میرا ایڈا سونا ہی ہائی من ایڈا پیا رہی ہائی میں ایڈے سونے دا خون توان معاف کر دے سائے دے بدلے وعدہ کرو دیگر میری بہنا دے بول کے کوئی نہ لٹے دیگر میری یتیم دھی دے دور کوئی نہ لمان آفرین مرحبا اجرکم اللہ اجرکم من سیدہ لو جی ماتم کرو تھوڑا کوشش کر کے آؤ جی راضی ہو تو یہ شاہ جھوڑ میں کمنٹ پڑھ دے ماں حسین چاہ سے ٹور پہ پالن علی ماں جند مانے دروازے تھے عباس نہ حق ذوالفقار تھے نبیاں دی نگاہ حسین تھے ملائک دی تصویر رکھی ہوئی اتھے علی اکبر دا سار داڑی نال داڑی وست زیر حسین چلن دن علی اکبر بچین دن منہ چوم دن ایک ایک قدم تے چوم گیا دن اکبر من رات دن ہو جاڑے اکبر میرے نال بولتا ہوئے اکبر خیمے تائی میرے نال گلا کرتا ہوئے کچھ قدمہ بعد حسین کیا اکبر میں بہن نال وعدہ کر رہا میں تن جیندہ ملے سا بہن دن وعدہ دن نام آئے اکبر داڑی چوم گیا دن بابا اپنا اپنا مقدار تو سا اپنی نال کر رہا جس بندے دے ذہن وچ منظر بڑا رویا وہ کوئی ضد نہیں کوئی مقابلہ نہیں کوئی جبر نہیں نکل نہ پوے وہ اک جڑی حسین دے سونے پتر دے نال تے نہ روے ایتھے آئی میرا پتر علی اکبر دا سار سات قدم دروازہ دور آئی اکلے چوبائی ہوئی چھٹیاں سر وی لوڑ لگیا چاہ کے پتر نو تیل دوڑے آخری کلا دے اندر مٹی دے اکبر سما کے اس پاسے بابا جی اس پاسے ممبر دے اس پاسے تشریف لے آؤ ایک منٹ ایتھے ہی رک جاؤ کھڑے رہو بانی مجلس ہو تھوڑا حکم آئی سال دی حضرت آئی ہاتھ بدی گلا تسا کھڑے رہو بڑے اور شریفہ مذکورہ انجائیاں جی میں چھکی جا کے پانی آتا ہے ساریاں دعا کرتے میں بڑا لمبا مضمون آئی میں چھانٹ دیتا ہے ساریاں دعا کرتے ہاتھ ناپ کے فلہ لے آئی اکبر دی گڑڑی مانو بی بی کوئی ایسا کام کیتا ہے جو کربلا ہے جلالا ہے حسین گھر کیتا ہے تسینے تے ہاتھ لا کے سار تے پہی لے لی آئی حسین آدھر کے پہ کر دے ہو اکبر دی امارو کے آدھر میں منت منی آئی نا
نجم شنادی تو گلی بازار تائی ہر بندہ ایک دعا ہائے کرنا تہاڈی امی نے شمار اسی دعا منگو بہن نو کوئی نہ دسے تیرا بھرا قتل ہو گیا ہر تک مسائب آئی تھوڑے حصے کا اگلیا میری سدر ماوا مخصوص انہیں بہن کے حصے دیا جنہوں حسرت ہے جو سارے جوان بھرا سیرے پاوے اللہ نہ کرے بہن کا بھرا قتل ہو جائے بہن میت بھی سدے دیا بہن ہی کرے دیا اکبر کی بہن کو پتا لگ گیا جو میرے بھرا جان پی ایک بار سینا چونکیا دیے ایک بار تیا بال وے پر ویر ایک بار اکبر کی کھو